اچھا چودھری صاحب، یار ڈیرا تے لیا بنا، پتھر شتھر، ٹائلاں شائلاں، رنگ شنگ ہو گیا، اوہ وی ادھار دے پیسیاں نال۔ تے یارا نا ہن اک شے رہندی اے، جیہڑا نا بجلی دا سامان، اوہ رہندا اے۔ تے باقی شے رہی یار، سانوں بندہ ادھار وی شے کوئی نہیں دیندا۔ کی بنسے دا سمجھ نہیں آ رہی۔ مختار، پریشان کیوں ہو گیا ایں؟ چودھری دے ہوندیاں، چودھری کول ادھار دے 101 کلیے نیں۔ چودھری تیرے نال ہن آپ جاسی دا۔ آ یار، کر لینے۔ سیٹھ صاحب، تہاڈا بڑا ناں سنیا اے۔ ماشاءاللہ، پنڈ ڈیرا بنایا پورے 1 کلے وچ۔ تے باقی سارا سامان جیہڑا اے اوہ مکمل ہو گیا، ٹف ٹائل لگ گئی اے، رنگ روغن ہو گیا اے۔ تے 10 کو دناں تک تاں مینوں نا الیکٹریشن دا سامان چاہیدا اے، وائرنگ وورنگ کرانی اے، اوہ مل جائے گا؟ فکر نہ کرو چودھری صاحب، ساڈی دکان تے تہانوں اک نمبر سامان ملے گا، گارنٹی والا۔ سیٹھ صاحب، سامان تاں اجے سانوں نہیں چاہیدا، کوئی 10 کو دناں تک چاہیدا اے۔ تے آہ تھوڑے جنے پیسے تسی رکھ لو، ایہہ 30 کو ہزار روپیہ جے۔ تے ایہہ منڈا آوے کرے گا تے سامان تہاڈے کول لے جایا کرے گا۔ تے باقی جیہڑا وادھا گھاٹا ہویا نا، اوہ فیر نالو نال کلیئر ہوندا رہوے۔ ٹھیک اے چودھری صاحب، کوئی مسئلہ نہیں۔